جی ہوراں بنایا تندوری دا ڈھکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں ویورز؟ امید کرنے آں تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک آں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو، ساڈیاں دعاواں تہاڈے نال نیں۔ ہاں جی، تے باجی ہور جو ہن نا، اوہ ایہہ مٹی پا رہے نیں بٹھل وچ، اینوں بھیونے مٹی نوں۔ ہاں جی، ایہہ میں بھیونی ہے، تندوری نوں پوچا مارنا ہے تے چلھے والیاں جیہڑیاں کدولیاں بنائیاں ہوئیاں، انہاں نوں پوچا مارنا ہے۔ تے آہ میں تندوری دا ڈھکن بنا کے رکھیا، نالے تندوری نوں ہن مٹھ لاواں، کیونکہ ہن سردی آ گئی، تندوری بند کرنی۔ ایندے نال اتوں وچ بارش دا پانی پونی نہیں جاندا۔ ہاں جی، تے ایہہ بارش توں بچاؤ واسطے ایہہ ڈھکن بنایا انہیں۔ تے ہن ایہہ چیکنی مٹی جو ہے نا، ایہہ باجی ہوری بھیندے پئے نیں اوتھے پوچا مارن واسطے، بئی چلھے the area جو ہے اوہ سوہنا لگسی اس نال۔ تے ہن میں مٹی دے وچ پانی پاندی پئی ہاں ٹوٹی توں، اتنا کو پانی پانا ہے کہ جیندے نال ایہہ پوری سوری بھج جاوے، زیادہ پتلی وی نہ ہووے کہ پوچا سوہنا نہیں لگدا۔ ہاں جی۔ اس طرح بھے کے تھوڑی دیر رکھاں گے، اس توں بعد مڑ پوچا مارساں۔ السلام علیکم، کی حال چال ہے میرے بھیناں بھائیاں؟ امید کرنے آں کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہیں۔ ہاں جی، تے میں تندوری نوں مٹھی لاندی پئی ہاں، کیونکہ اگے بٹھل بٹھل اتے دے کے بند بند کر لوی دا، اتوں ہن بارشاں دا موسم، نالے سردی آندی پئی، اینوں کرنا چاہے ہن بند۔ اس وجہ تے ایندے وچ تریل شریل پوندی رہی تے مڑ ایندی نا جیہڑی ایہہ پچھلی کنڈ ہوندی ہے، روٹیاں نہیں صحیح لانیاں۔ اس وجہ تے ہن میں مٹھی لا کے ایندا ڈھکن بنایا ایندی حفاظت واسطے، کیونکہ اتوں اینوں بند کر دیساں۔ بند کرن توں بعد مڑ کدی جیندے رہے تاں آندیاں گرمیاں چ آپاں کھول کے تے انہاں تے روٹیاں لاواں گے۔ طریقے نال جو ہے نا مٹھی لگدی ہے ایندی تندوری دی۔ اچھا باجی، ایہہ تندوری دا اک حساب دا منہ ہی بندا پیا، مطلب اتوں ڈھکن پورا کرن واسطے۔ ہاں جی، نالے ویسے وی روٹیاں شوٹیاں لویویں نا تو مڑ تندوری دا بالن نکلدا نہیں ایندے نال۔ صحیح۔ جے تندوری دی مٹھی نہ نا لگی ہووے، اک تندوری کوڑی لگدی، دوسرا بالن ضائع ہوندا۔ ٹھیک۔ ایہہ چیکنی مٹی دے وچ بھوں پا کے نا اوندے نال ایہہ مٹھی لاوی دی ہے، کیونکہ پاک روٹیاں لانیاں ہوندیاں نیں، اس توں لد والی مٹھ نہیں لگدی، کیونکہ لد ہوندی ہے پلیت۔ ہاں جی، ناپاک ہوندی ہے۔ ہاں جی، اس وجہ توں ایہہ بھوں والی لاوی دی مٹھی وی۔ تے اتوں وی آہ تندوری نا جدوں وی لیندی آ، ادوں وی آہ بھوں نال لیندی، کیونکہ لد وچ نہیں پیندے۔ ہاں جی، تے مٹی جو ہے نا، اوہ تیار ہو گئی ہے۔ ہاں جی، مٹی ہن تیار ہو گئی تے میں ہن لاواں پوچا۔ ٹھیک۔ اس طریقے نال پوچا لگدا ہے جی۔ کپڑا بھے کے نا مٹی چ اوندے نال ایہہ پوچا ماریا جاندا۔ مڑ ہن کی کریے، کچے گھر نیں، ایہہ ذلالت تے سانوں بار بار کرنی پوندی ہے ہر سال دے سال، پر فیر وی ایہہ مٹی بچا کے رکھی ہوئی ہے جو بعد وچ وی کم آندی۔ کردے پئے آں کیونکہ اگوں آ گئی ہے سردی، کیونکہ ہور جگہ کوئی نالے اگ بالن دی، تے میں کہیا چلو اتھے صفائی ہو جاسی، اگ اگ جو بالنی ہوندی ہے باہر۔ سبات ثبوت ساڈے کول کوئی نہیں بئی جتھے کچن ہے اندر بندہ اگ بال لوے۔ تے پوچا مار کے دیواراں نوں مڑے تے تھلے تھوڑا جیہا گوہا مار لیساں، سارا صاف ہو جاسی۔ پوچا ہن میں سارا مار لیا، ہن میں تھوڑا جیہا گوہا چا لیندا ہے۔ جوتیاں آندیاں نیں تے میں کہیا چلو ایہہ وی نال دے نال پھیر لویے، نالے صاف ہو جاسی۔ ہاں، گوہا۔ اقرا فاطمہ جو ہے نا، اوہ پانی لے کے آئی ہے بالٹی، تے مومنہ جو ہے، اوہ ویسے تنگ کرن آئی کھلوتی۔ ہاں جی، بڑا تنگ کیتی کھلوتی مومنہ وی نال نال تے اقرا فاطمہ وی۔ ویسے اقرا فاطمہ کہنا من جاندی ہے کسے کسے۔ میں آکھیا مینوں پانی لیا کے دے تھوڑا ہے۔ اوہنے مینوں پانی لیا کے دتا، نال مومنہ وی تنگ کرن واسطے آ گئی۔ ہاں جی، تے مومنہ جو ہے نا، اوہ تے دھنگانے ہی آ جاندی ہے ہر کم وچ۔ ایہہ پھردی ہے جی مومنہ، شیطان بچہ ہے بڑا۔ فاطمہ پچھاں۔ اوہ فاطمہ جو ہے، اوہ باجی ہوراں دے کول ہی کھلوتی ہے۔ تے ایہہ بیٹھی ہے جی مومنہ۔ مومنہ، پو جاؤ بچو۔ چوڑی لئی پھردی جی ٹٹی ہوئی۔ تے اقرا دے پچھے پچھے۔ تے باجی ہوری وی اللہ کیتا تے کم جو ہے نا مکائی کھلوتے نیں۔ کچن جو ہے نا اس ٹائم تیار ہو گیا ہے۔ ایہہ ویکھو کتنا خوبصورت لگدا پیا۔ تے مومنہ وی چلی گئی باجی ہوراں کول۔ تے ہن جو ہے نا اقرا بیٹی وی جا رہی باجی ہوراں کول۔ لو جی، ہو گیا باجی مکمل؟ ہاں جی، ہو گیا مکمل۔ تے ماشاءاللہ ہن مکمل ہو گیا، ساڈا کچن صاف ہو گیا۔ ہن میں گوہا وی مار لیا، پوچا وی مار لیا تے تنوری دا ڈھکن نہیں رکھیا اس وجہ توں کیونکہ مٹھی لائی اوہ وی سنی ہے تے حالی ڈھکن وی سنا ہے۔ صبح دی دھپ لگ جاسی تے فیر آپوں اُتے رکھ دیساں۔ ٹھیک ہو گیا۔